الحمدللہ دا زمونگا جامع صدقیہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا الحمدللہ دا زمونگا جامع صدقیہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا مولوی شوهاب صاحب د دین کوي ډېر خدمتونه مولوی شوهاب صاحب د دین کوي ډېر خدمتونه هاي داسې نیک محمد مولوی صاحب کړي کوششونه وخت داسې نیک محمد مولوی صاحب کړي کوششونه زالي کې پټول کلی زالیگی پټول کلی کی روخانه زنند دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا الحمدللہ دا زمونگا جامع صدقیہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا ہے بن زمون شہزاد مولانا گل پشان کریگی بن زمون شہزاد مولانا گل پشان کریگی مولانا صدیق خان صاحب ہر چاپز روریگی مولانا صدیق خان صاحب ہر چاپز روریگی دوی دوار دی گلونا او قرآنی وظیفہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا الحمدللہ دا زمونگا جامع صدقیہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا وخزا بدا عبد مولانا کم کم صفات خایما وخزا بدا عبد مولانا کم کم صفات خایما گران مولوی شہید صاحب نسب در توایما گران مولوی شہید صاحب نسب در توایما دادا ہر یو کا دما دادا ہر یو قدم دا خود نبی پتاری کدا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا الحمدللہ دا زمونگا جامع صدقیہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا مولوی حبیب نجار صاحب خدمت میں سلام دے مفتی اورنگزیب صاحب سڑے زمون دا قام دے ہے مفتی اورنگزیب صاحب سڑے زمون دا قام دے پادوی بندی روخان زمون ٹول مدرسہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا الحمدللہ دا زمونگا جامع صدقیہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا مفتی ہرون صاحب پا مدرسہ کی مویو گل دے قاری طارق رحیم صاحب خیستا دا دین بلبل دے قاری طارق رحیم صاحب خیستا دا دین بلبل دے دوی دوارا چیو دوی دوارا چیو زیکنو گلونو مجموعہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا الحمدللہ دا زمونگا جامع صدقیہ دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا پہر طرف خوراترنا دا دین اسلام چین دا
مولانا عبداللہ صاحب یوستور داسمان دی بن مولوی زبیر صاحب پہر چا بندگران دی ہے بن مولوی زبیر صاحب پہر چا بندگران دی دادا لیونی زبیر دادلی ونی زبیر پشیر کی سمازدا پہر طرف خوراترینا دا دین اسلام چیندا پہر طرف خوراترینا دا دین اسلام چیندا الحمدللہ دا زمونگا جامعہ صدقیہ دا پہر طرف خوراترینا دا دین اسلام چیندا پہر طرف خوراترینا دا دین اسلام چیندا الحمدللہ دا زمونگا جامعہ صدقیہ دا پہر طرف خوراترینا دا دین اسلام چیندا پہر طرف خوراترینا دا دین اسلام چیندا پہر طرف خوراترینا دا دین اسلام چیندا